اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن ينصركم الله فلا غالب لكم وإن يخذلكم فمن ذا الذي ينصركم من بعده وعلى الله فليتوكل على الله فليتوكل المؤمنون وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتھے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسیا ہے۔ دعا ہے کہ اللہ پاک
صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگوں، قابل صد احترام، محترمہ، مکرمہ، معصمہ، میری ماں اور بہنوں، آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں ایک بڑے ہی اہم موضوع اس دی طرف آپ دی توجہ دلانا چاہنا۔ تاریخ دے اندر قوماں دے عروج اور قوماں دے زوال دے اسباب تے ایک دستاویز لکھی جاندی ہے، یعنی کوئی بھی قوم ہے او دا عروج اور او دا زوال، جویں مغلیہ خاندان، فلاں خاندان، شاہی خاندان، انہاں دے عروج اور زوال دی داستان لکھی جاندی ہے، جڑی بڑے ہی مشاہدات، تجربات اور معلومات دا ایک خلاصہ ہوندی ہے۔ ماضی قریب دے اندر جویں خلافت عثمانیہ اور پھر اسرائیل دا آباد ہونا، القدس دے اندر، بیت المقدس دے یعنی فلسطین دے اندر اسرائیلیاں دا آباد ہونا، اور پھر خلیفہ سلطان عبد الحمید دا اپنے زندگی دے اندر یہودیاں نو بیت المقدس دے اندر رہن دی اجازت نہ دینا، بلکہ تا حیات امیر المومنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے معاہدے تے قائم تے دائم رہ۔ دراصل اے امت مسلمہ دے اتحاد دی برکت اور جہاد دی برکت، اور جدو انسان اتحاد ہوئے، آپس کے اندر جہاد دی برکت ہوئے، پھر کافراں تے روب تے دبدبا انسان دا طاری ہوندا ہے۔ عرباں تو پہلو بھی بیت المقدس نو چھینیا گیا، لے لیا گیا، کیونکہ انہاں دے اندر اینا دم خامی نہیں ہے، عرباں دے اندر اتنی جرت اور بہادری دلیری نہیں ہے، کیونکہ انہاں دی اپنیاں عیاشیاں، دنیا دے نال پیار، درم و دینار دے نال محبت، جی دی وجہ تو اے موجودہ صورتحال بنی ہے فلسطین دے اندر۔ سیدنا صوبان رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایک وقت آئے گا کہ کافر مسلمانہ تے ٹوٹ پڑن گے، ٹوٹ کے پہ جان گے۔ صحابہ فرمانے نے سونیا کیا اسی تعداد دے اندر تھوڑے ہوواں گے؟ میرے آقا فرماتے نے نہیں، تعداد اندر بڑے زیادہ ہوو گے۔ جی میں آج کوئی 2.5-3 ارب دے قریب مسلمان نے، تھوڑے جے یہودی نے جنہاں نے مسلمانوں نو یرغمال بنایا ہوا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے حب الدنیا و کراہیت الموت، دنیا دی محبت تے موت نو ناپسندیدہ کرن گے، ناپسندیدہ سمجھن گے تے دنیا دے نال پیار کرن گے۔
تعداد اندر زیادہ ہون گے لیکن کافر انہاں دا جینا محال کر دیں گے. آج ویلو ہوئی ہو رہے ہیں. بڑے ہی اہم مسئلے دی طرف تہاڈی توجہ دلا رہا تاکہ تہاڈے نالج اندر اضافہ ہوئے, تانوں اپنی تاریخ دا پتہ چلے اور اپنی اصلاح بھی ہوئے نال نال. سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ نے مسلسل جنگاں کر کر کے بیت المقدس نو یہودیاں دے شکنجے تو آزاد کروایا, اور آج پھر بیت المقدس وہ لہو لہو زمین ہو گئی. کسے سلطان صلاح الدین ایوبی دا منتظر ہے. کیا 2.5 ارب دے اندر کوئی محمد بن قاسم موجود نہیں؟ کیا اس 2.5 ارب دے اندر کوئی سلطان صلاح الدین ایوبی موجود نہیں؟ افسوس. اسی دعا کر رہے ہیں یا اللہ کو محمد بن قاسم بھیج دے. کیا 2.5 ارب دے اندر کوئی بندہ محمد بن قاسم نہیں بن سکتا؟ کوئی سلطان صلاح الدین ایوبی نہیں بن سکتا؟ افسوس. اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں. اللہ فرماتے ہیں یریدون ان یطفئوا نور اللہ بافواہہم وَيَأْبَى اللَّهُ إِلَّا أَن يُتِمَّ نُورَهُ وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ. اے لوگ یہ چاہتے نے کہ نور اپنے منہ دے نال بجھا دین, لیکن اللہ نہیں مندے. اللہ اپنے نور نو پورا کرن گے, خواہ کافراں نو برا لگے یا نہ لگے. اور سیدنا ثوبان رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے 2 گروہ ایسے ہون گے جنہاں نو اللہ پاک جہنم دی اگ تو بچا لین گے. جہنم دی اگ تو آزادیاں مل جان گیاں. او کیڑے امت دے 2 گروہ نے؟ آمنہ تے لال علیہ السلام فرماتے نے ایک تے غزوہ ہند کرن والے لوگ تے دوسرے ہو جیڑے جناب عیسیٰ علیہ السلام دے نال مل کے قتال کرن گے, دجال دا مقابلہ کرن گے, رب دیاں مخالفاں دا مقابلہ کرن گے. آمنہ تے لال علیہ السلام فرماندے نے اے 2 گروہ ایسے نے جنہاں نو اللہ پاک جہنم دے کولوں آزادیاں دلا دیں گے. آج دے دور دے اندر یہودیاں نے بیت المقدس سے قبضہ کر لے ہے, مسلمانہ دا قبلہ اول ہے, جیدے بارے اللہ فرماندے نے سبحان اللذی اسرا بعبدہ لیلم من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. اللہ پاک نے مسجد اقصی دا تذکرہ قرآن مبین دے اندر کیتا ہے, اور اے ادو ہی ہو سکتا جدو مسلم امت دے اندر اتحاد ہوئے گا, امت مسلمہ دے اندر. جب تک کہ آپس دے اندر اتحاد نہیں کرن گے یہود و نصارہ دا مقابلہ نہیں ہو سکتا. ایویں تے رب دے قرآن نے اعلان کر کے نہیں فرمایا. اللہ فرماتے ہیں وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا.
جدو آپس کے اندر اتفاق ہوئے گا مضبوطی دے نال اللہ دی رسی نو پکڑ لین گے، اطیع اللہ و اطیع الرسول دے نال جڑ جان گے، اپنے ہوتے اللہ دیاں جیڑیاں نعمتاں نے نعمت اللہ علیکم اونا نعمتاں نو یاد کرم گے، آپس دے اندر ایک دوجے دے نال پیار دے نال رہم گے، دل جڑ جان گے، پائی پائی بن جان گے، اخوانا آپس سے اندر پائی پائی بن جان گے، انہاں دے ہوتے اللہ دیاں نعمتاں آ جان گیا، رب دیاں مہربانیاں آ جان گیا، اللہ پاک امت مسلمانوں اقتدار نصیب کر دیں گے، کافراں تے روب تے دبدبا آ جائے گا، لیکن اسی تے تفرقیاں دے اندر تقسیم ہو گئے، قوماں دے اندر تقسیم ہو گئے، برادریاں دے اندر تقسیم ہو گئے، آپس دے اندر لڑائیاں پہ گئیاں، انگریز یہودوں نے سارا یہودی تے عیسائی جڑے نے آپس دے اندر مل گئے، یہودوں نے سارا مل گئے، اج بیت المقدس دے اندر مسلماناں دا قبلہ اول سارے انبیاء جڑے نے، سارے میرے نبی علیہ السلام سمیت بیت المقدس وال کر کے منہ اپنا چہرہ کر کے رب دیاں نمازاں پڑھ دے رہے، اللہ دیاں عبادتاں کر دے رہے، آنا میرے ویر میرے برادر دعاواں بھی کریا کر، نال اونا مظلومنا دی ہمدردی دے اندر دعا دے نال نال ہر جگہ تے محاذ دے اندر سوشل میڈیا تے پرنٹ میڈیا تے الیکٹرونک میڈیا تے اونا دی آواز دے نال آواز بنیا کر، اپنے رب دے سامنے دعاواں کریا کر، کیونکہ اللہ فرمان دے نے وَقَالَ رَبُّكُمْ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، جیڑا بندہ میرے کو سوال کرتا ہے میرے کو منگتا ہے میں وہ دے سوال نو تو دی دعا نو پورا کر دینا۔ آج یہود و نصارہ مسلمانہ دا باہمی تعلق ہی خیر تے مبنی ہے، اگر آپس کے اندر حسن معاشرت اخلاق ہی اسی تے اخلاق دے اڈے گرے ہاں، اے ہن او زمانہ آ گیا کہ باپ بیٹا ایک دوجے نو اندر مخاطب ہوندے نے کہ ویکھن والا کہندا ہے بھی اخرے ایک دوجے دے دشمن نہیں، پائی پائی ایک دوجے دا دشمن بنے ہیں۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تباغضوا ولا تحاسدوا، ایک دوجے دے نال بغض نہ رکھو، حسد نہ کرو، ایک دوجے نو بے یاروں مددگار نہ چھڈو، پائی پائی بن جاؤ۔ کسے مسلمان واسطے جائز نہیں کہ 3 دن تو زیادہ کسے مسلمان پائی دے نال ناراض رہے۔ اجی بڑے میٹھے میٹھے آواز سننے ہیں، امام کائنات فرماندے نے کسے مسلمان پائی نو اے جائز ہی نہیں جیڑا 3 دن تو زیادہ کسے نال ناراض رہے۔ ہن ذرا میں بھی سوچاں تے تسی بھی سوچو، ہاں عام بندے تو بڑی دور دی گل ایسے تے بھرا بھرا نہیں بول دے، ایتھے تے ماں پتر نہیں بول دے ایک دوسرے نال، باپ بیٹا نہیں بول دے۔ یہ باتاں بیان کرن دا مقصد ہے کہ اگر اسی یہ ویکھنا چاہنے ہیں کہ امت مسلمہ حاکم ہوئے، یہود و نصارہ محکوم ہون، پھر ساڈا آپس کے اندر اتفاق اتحاد ہونا ضروری ہے۔ امت مسلمہ تے بڑی دور دی گل ہے، تے ایک گھر دے اندر اتحاد نہیں ہوندا، ایک مسجد دے اندر اتحاد نہیں ہو سکتا۔ کیوں؟ کیونکہ اسی اللہ دے دین تو دور ہو گئے۔ انصار اللہ بن جاؤ، جدو بندہ اللہ دی جماعت بن جائے، جدو اللہ دا مددگار بن جائے، تسی کہنا اللہ دا مددگار؟ اللہ دا مددگار ہے کہ دین دے محافظ بن جاؤ، دین دی اشاعت دے اندر یأمرون بالمعروف وینہون عن المنکر، پھر کدی بھی دشمن غالب نہیں آ سکتا۔ جدو اسی نافرمانیاں کرانگے، کفر کرانگے، پھر ہمیشہ دشمن غالب رہیں گے۔
لیکن جدو اسی ان ینصرکم اللہ فلا غالب لکم وَإِن يَخْذُلْكُمْ فَمَنْ ذَا الَّذِي يَنْصُرُكُمْ مِنْ بَعْدِهِ وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ۔ ترجمہ کیے اللہ فرماندے نے میں تہاڈی مدد کراں گا، تسی غالب آ جاؤ گے، اور تہاڈا ساتھ میں دیاں گا، تسی میرا ساتھ نہیں چھڑنا، میں تہاڈا ساتھ نہیں چھڑنا، تسی میری مدد کرنی ہے۔ اللہ دی مدد یہی ہے نا کہ دین دے محافظ بن جانا، کہ بھروسہ صرف کرنا ہے تے کدے تے؟ کسے ولی فقیر درگاہ تے نہیں۔ ایتھے کی بندا ہے؟ کل میں فیس بک تے ویکھ لیا کہ روٹیاں والی سرکار آ گئی ہے، وہ پاگل یا بندہ با کے نا 4 چفیرے کو میرے حال کوئی 1000-1500 روٹی پئی ہے، وہ کمڑا جا بندہ وچ بایا روٹیاں دے وچ، اے کی ہے جی اے روٹیاں والی سرکار ہے۔ لے انہاں یہودیاں دا مقابلہ کرنا روٹیاں والی سرکاراں نے؟ اے فلسطین آزاد کران گے، اے مظلوماں دی مدد کرن گے۔ افسوس سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ ایک دن میں نبی علیہ السلام دے پیچھے سواری تے بیٹھا تے امام کائنات فرما رہے نے، کہندے نے اے عبداللہ بن عباس میں تینوں چند کلمات سکھان لگا، جدوں تک انہاں تے کاربند رہیں گا، انہاں دی حفاظت کریں گا، انہاں تے عمل کریں گا، اللہ تیری حفاظت کرے گا، اللہ تیری حفاظت کرے گا، اللہ تینوں کوئی نقصان نہیں آن دے گا، ہر جگہ تے نصرت پائیں گا، ہر جگہ تے نصرت پائیں گا، اللہ دے دین دیاں حفاظتاں کرنیاں نے، تو اللہ دے دین دی حفاظت کریں گا، رب تیریاں حفاظتاں کریں گا، تو توحید دی حفاظت کریں گا، رب تیری حفاظت کرے گا، تو نبی پاک دے دین دی حفاظت کریں گا، میرے پیغمبر دی حدیث دی حفاظت کریں گا، اللہ تیری حفاظت کرے گا۔ جدو توحید دے پرخچے اڑا دینے نے، میرے پیغمبر دی اطاعت دے پرخچے اڑا دینے نے، اللہ دے نال شرک کرن لگ پینے، حاجت روا تے مشکل کشا غیراں نو سمجھنے، پھر یہود و نصارا تواڈے تے مسلط ہو جان گے، پھر تسی محکوم ہو جاؤ گے، او یہود و نصارا حاکم بن جان گے۔ اگر چاہندے جے کہ اسی ساری دنیا تے لا الہ الا اللہ دا کلمہ ہوئے، رب دی توحید دا پرچم ہوئے، میرے پیغمبر دی سیرت دا پرچم ہوئے، پھر بات اے وے تسا دین دیاں حفاظتاں کرنیاں نے، اللہ تواڈیاں حفاظتاں کرے گا، تواڈے گھر دی بھی حفاظت، تواڈی جان دی بھی حفاظت، تواڈے مال دی بھی حفاظت۔ اج جدو دل کردا ہے، جدو انہاں دا کوئی پروگرام کرونا دے اندر کیویں انہاں نے لاک ڈاؤن کیتا ہے، مسجداں بند، مسجد نبوی بند، حرم بند، لوگ گھراں دے اندر خودکشیاں کرن تے مجبور، انہاں چیک کیتا وے اسی کر سکنے ہیں، اور انہوں نے کر لیا، وہ کامیاب ہو گیا۔ 2-2.5 سال ساری دنیا نو ٹنگ چھڈیا یہود و نصارا نے۔ یہ کیوں ہے کہ اسی اللہ دے دین تو منہ پھیر لیا ہے، اسی تے مٹھے مٹھے تے پیارے پیارے واس، کوئی بندہ سیدھی گل کر دے سارے وہ دے خلاف ہو جاندے نے۔ اے اپنے بچوں نو پوچھ کے فلسطین دے بارے پوچھ لو، بیت المقدس دے بارے پوچھ لو، انہوں پتہ ہی کوئی نہیں، کدی دسیا ہوئے تے پھر ہے نا کہ مسلمانہ دا قبلہ اول کی ہے۔ سانو تے ہوئے کہ میرا بچہ ایجوکیٹر سکول دے اندر جانا چاہیے، دار ارکم دے اندر پڑھنا چاہیے، جدو اپنی تاریخ دا نہیں پتا، اپنے دین دا نہیں پتا، تے پھر اے ہوئی ہوئے گا، دین تے قائم رہو گے تے بیت المقدس دی فتح ہوئے گی۔ علامہ ناصر الدین البانی رحمہ اللہ تعالی فرماندے نے اگر مسلمان بیت المقدس نو واپس لینا چاہندے نے، پھر اپنے شرکیہ عقائد
इन्हां तो तौबा करनी पैगी और अपने अखलाकियात नूं बेहतर करना पैगा। शिरक भी साडे अंदर कुट कुट के भरिया, इन्ना शिरक भरिया और अखलाक भी तुहानूं पता कि माशाअल्लाह मैनूं पता मेरा किहो जिहा, तुहानूं पता तुहाडा किहो जिहा। इन्ने गिरे अखलाकियात दे मुआमलात दे अंदर कोई बंदा किसी दी गल सुनने नूं तैयार नहीं, बदतरीन अखलाक हो चुके हैं। ते फिर कोई माड़ा बंदा गल करे तो साड़ा ब्लड प्रैशर तेज हो जाता है, वो जो आप तो तगड़े ना गल करता बिल्कुल लैवल च आ जाता है, जिवें इनू कदी ब्लड प्रैशर होया ही नहीं। उन्होंने पता इन्हें अगों घसुन मारना, इन्हें घसुन मार के मेरा ब्लड प्रैशर लो कर देना है। यानी माड़े ते साड़ी अखलाकियात, साढ़े एहसासात सारे खत्म। अगों को तगड़ा बंदा आ जाता सी बिल्कुल गज की तरह सीधे हो जाने। यहूदियों के मुकाबले के अंदर अंसारुल्लाह दा किरदार अदा करो। सैयदना ईसा अलैहिस्सलातु वस्सलाम जो उन्होंने पता लग गया कि ये जी मेरी कौम है, ये तो अल्लाह दी दित्तियां निशानियां ते मोअज़िज़ां नूं मनण ते भी तैयार नहीं हो रही, और किसी सूरत इन्हां ते अमादा नहीं हो रही, इन्हां नूं यकीन नहीं कर रही। ते फिक्र लाहिक हो गई भी बनेगा की, ते दीन दी इशाअत ते कौन कम करेगा, सीधे रस्ते ते कौन चलेगा। ते जनाबे ईसा अलैहिस्सलातु वस्सलाम चंद बंदे ही रह गए जेड़े अंसारुल्लाह सन। कालल हवारियून अंसारुल्लाहि आमन्ना बिल्लाहि वशहद बिअन्ना मुस्लिमून। ये जेड़े चंद बंदे सन उन्हें क्या साडा मददगार अल्लाह है, साडा मददगार आसमान वाला है, बेशक असी अल्लाह दे फरमा बरदार हां। जेड़ा बंदा अपने दीन ते इस्तकामत इख्तियार करदा है, अल्लाह फरमाते ने इन्नल्लज़ीना कालू रब्बुनल्लाहु सुम्मा इस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तख़ाफू वला तहज़नु व अबशिरू बिल जन्ना। जेड़ा बंदा दीन ते इस्तकामत इख्तियार करदा है, ओदे वास्ते अल्लाह दे आसमानां तो दी नुसरत वास्ते फरिश्ते आ जाया करदे ने। असी कहने या अल्लाह अबाबीला भेज दे, तुसी सही ना होया जे अबाबीला का इंतजार करया जे, किसे मुहम्मद बिन कासिम का इंतजार करया जे, असी ठीक नहीं होना। जेड़ा बंदा दीन ते इस्तकामत इख्तियार करता है, अल्लाह पाक आसमाना तो उन्हां वास्ते फरिश्ते नाज़िल कर देंदा है। ऐ वेखना मैदाने बदर दे अंदर 313 मेरे नबी दे यार ने, इन्हां दे पैरां दे अंदर जुत्तियां कोई नहीं, जिस्म ते फटे पुराने लिबास ने, लेकिन दीन ते कारबंद रहने वाले, अखलाकियात बड़े आला, शिरकिया अकायद कोई नहीं। अपना मनहज बनाया अल्लाह दे दीन नूं बनाया, केड़े दीन नूं बनाया, अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। 313 ने अल्लाह ने आसमान तो 1000 फरिश्ता भेजे हैं। ते कहने वाले ने क्या है, मैदान सजाया दीन दी खातिर, मैदान सजाया दीन दी खातिर, वेख लो 313। मैदान सजाया दीन दी खातिर, वेख लो 313। काफिरां दे ईमान उठाया रब दे शेर दलेरा, मैदान सजाया दीन दी खातिर, वेख लो 313।
اے 313 میرے نبی دے یار نے سامنے جناب ابو جہل دا لشکر آکھے رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ فرماندے نے میں فرشتے بھیج دینا آکھے رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ پاک نبی دے یارام دے نال جا کے موڈا لاؤ اے فرشتیو جاؤ میدان بدر دے اندر آکھے رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ پاک نبی دے یاراں دے نال جا کے موڈا لاؤ 1000 فرشتہ فوراً آیا 1000 فرشتہ فوراً آیا لگیاں نہ کوئی دیراں میدان سجایا دین دی خاطر رب دے شیر دلیرام ہاتھ اٹھا کے وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے بے قراریاں دور کرنے والا کون ہے اے مصیبتاں نو دور کرنے والا کون ہے اے نہ یہودیاں تے انشاءاللہ فلسطین دے مظلوماں نو فتح عطا کرے گا کیونکہ فتح عطا کرنے والا کون ہے او میرا اللہ ہے او میرا اللہ ہے خالی ہاتھ وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے تے میرے آقا کی فرماندے نے تیری عبادت کوئی نہ کرسی جے اج کٹ گئے 313 میدان سجایا دین دی خاطر رب دے شیر دلیرام کھلو گئے 313 اے اتحادی علامت نے اے شرک تو پاک نے انہاں دے اخلاقیات بڑے آلہ نے اے میرے نبی دے پروانے نے اے میرے نبی دے جانے سار نے کھلو گئے 313 سینہ تان کے کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی چھتی جتیاں چھڑ کے پجے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے پجے ابو جہل دی گردن کٹ کے ابو جہل دی گردن کٹ کے وچ رکھ دتی نبی دے پیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 آج 2.5 ارب مسلمان کتے کشمیر دے اندر اللہ جی قسم فلسطین دے مظلومہ دی ویڈیو میرے کو تا نہیں دیکھی جاندی چھوٹے چھوٹے بچے بل بل آ رہے ہیں چھوٹا جا 2.5-3 سال دا بچہ ہے مٹی دے اندر لپڑیا زخمہ دے نال چور چورے تے پانی پانی ترس رہے آئے بوند بوند نو ترس رہے آئے یہ تھے اسی دعاواں کر رہے یا اللہ میچ جتا دیں یا اللہ سیمی فائنل چ لے جائیں یا اللہ اے ہو جا ڈوب کے مر جو کیڑے کام نو پہ گئے ہو کیڑے کام نو پہ گئے حافظ ابن عساکر رحمت اللہ علیہ نے ایک واقعہ لکھے ہے کہ اللہ جدو مظلوم دی مدد کرتا ہے نا ایک بندہ دمشق تو سیدانی دے علاقے دے اندر کھچر تے سواریاں لے کے جاندہ ہے دمشق وچو شام دے شہر دمشق دے وچو زیدانی دے اندر کھچر لے کے جاندہ ہے کہیں نے ایک دن میں ایک سواری بیٹھائی ہے میں کھچر وہی میرا روزگار سی کہیں نے میں کھچر تے جا رہے ہیں لے کے ایک جگہ تے وچو رستے 2 ہوندے نے کہیں نے جڑے رستے دا میں نو پتا سی نا میں ادھر نو چلیا سوار کہیں نہیں ادھر نہیں جانا ادھر نو جانا ہے میں کہا یار میں نو اس رستے دا پتہ ہی نہیں
انہیں کہا جی تانوں نہیں پتا نا تے مینوں پتا ہے، اس رستے وال جانا ہے۔ کہندے نے میں او دے آکھے لگ کے اس رستے وال چل پیا۔ جدوں اگے گیا کافی اگے گزر گیا، میں کیویں ایک میدان ہے، لاشاں ہی لاشاں پئیاں نے، میں کہ اج مر گیا ہے۔ کہندے نے او بندہ تھلے اترے آئے، انہیں اپنی چھری انج کر کے گڈی مینوں مارن لگا، میں اگے لگ کے دوڑ پیا واں، میں اگے لگ کے نس پیا واں، تے کہندے نے انہیں مینوں پکڑ لیا ہے۔ میں کہ میرا مال بھی للہ، میرا کھچر بھی للہ، مظلوم ہے، مظلوم دی دعا میرا اللہ سندا ہے، مسافر دی دعا میرا اللہ سندا ہے، والدین دیاں دعاواں میرا اللہ سندا ہے، مظلوم دی دعا نو میرا اللہ کدی رد نہیں کردا۔ اے ویکھنا ہے بھی مظلوم ہے، اے ظالم نے پکڑ لیا ہے، کہندا مال تے میرا ہی ہے، کھچر بھی میرا ہے، تینوں کنے چھڑانا ہے میرے کول، میں تینوں مار دینا ہے، جے نہ ماریا تو دس دینا ہے لوکاں نو۔ اے اللہ دا بندہ کہندا ہے چلو انج کر مار دے تو مینوں دینا ہی ہے، 2 رکعتاں مینوں نفل ادا کر لین دے۔ کہندے نے میں 2 رکعتاں انج کر کے نفل ادا کرنے واسطے کھڑا ہویا، ڈر دی وجہ تو، خوف دی وجہ تو، کوئی زبان تے میری تے لفظ نہیں آ رہے ہیں، نہ کوئی قرآن دا لفظ آ رہے ہیں، نہ کوئی اور کوئی لفظ آ رہے ہیں، ایک کوئی میری زبان تے لفظ آیا ہے، امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ قلیلا ما تذکرون۔ کہندے نے اے قرآن دی آیت میری زبان تے آئی ہے، میں کی وینا واں، دوروں ایک بندہ سواری تے سوار ہے، توڑا تمائی آ رہے ہے، ہاتھ دے اندر تلوار پکڑی ہے، میرے کل آئے آ کے انہیں میرے دشمن نو اس ظالم نو ختم کیتا ہے، فوری پلٹن لگائے، میں او دے قدمہ دے اندر بہ گیا، مظلوم ہے نا، مظلوم ہے، مظلوم نے دعا کیتی ہے، میں او دے قدمہ دے اندر بہ گیا، میں کیا دس تو کون ہے، تو میں نو جان دائی نہیں، اینا جنگلہ دے اندر بے آب ہو گیا، میدانہ دے اندر کنے تینوں پیجے آئے، او کہندے او اللہ دیا بندے آئے جیڑا رب اعلان کر رہا امن یجیب المضطر اذا دعاہ، او بے قرارو آ جاؤ میرے کول، تو بے قرار ہوئے ہیں، تو پریشان ہوئے ہیں، تو مظلوم ہے، اللہ مظلوم دی دعا نو رد نہیں کر دے، ادھروں تو پکارے اللہ پاک نے مینوں تیری مدد واسطے بھیج چھڑے آئے۔ صدقے جامع میں رحمان دی محبت دے، آج بھی کوئی بے قرار ہے، پریشان ہے تے کنوں پکارنا ہے؟ امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ قلیلا ما تذکرون۔ صرف اللہ ہی نہیں مدد کرتے بلکہ میرے پیغمبر علیہ السلام، ایک یہودی نے نا، ایک یہودی شروع تو اسلام دے دشمن نے، ایک یہودی نے ایک لڑکی دا سر 2 پتھراں دے درمیان رکھ کے کچل دیتا، اجے چاند سا باقی نے، تے او مظلوم لڑکی دس دیئے کہ میں نو فلاں یہودی نے اے میرے نال کیتا ہے، ادھروں نام لیا ہے، دسے ہے، پوچھن والے نے سارے نام لیا، انہیں کہا اے یہ میرے پیغمبر نو پتہ چلے ہے، میرے پیغمبر نے فوراً صحابہ نو حکم دیتا کہ اس ظالم نو جویں انہیں او دا سر پتھران دے اندر کچلیا، اے دا بھی سر 2 پتھران دے درمیان رکھ کے کچل دیتا جائے۔ اور رومیاں نے ایک مسلمان لڑکی نو پکڑ لیا، ساڑھے حکمران نے انہوں نے سیٹاں دی پئی، انہوں نے کی لگے فلسطین دے نال، انہوں نے تے وے کہ اقتدار مل جائے، وہ جی ساڑھی قوم ہے بیوقوف جیڑی انہوں نے پیچھے لگ کے اخلاقیات گر گئی، معاملات تباہ ہو گئے، اے لڑکی نو رومیاں نے پکڑیا، رومیاں نے تے جدو پکڑ کے مارن لگے نا تو اتھوں آواز مار دی ہے سینکڑوں میل دور،
بغداد دے اقتدار دی مسرت تے بیٹھے محسن باللہ نو کہندے ہو مسلماناں دا حکمرانہ مسلمان لڑکی دے نال ظلم ہو رہا ہے، اے دی آواز نو، اے دی التجا نو، اے دے کناں تک پہنچان والا کون ہے؟ میرا اللہ ہے۔ محسن باللہ بغداد دی مسند خلافت تے بیٹھن والا بڑا عظیم بادشاہ، انہیں فوری لشکر تیار کیتا ایک بچی دی آواز تے، دسن والے دسیا اگو رومی پتہ کی کہندا ہاں تیری آواز سے تے بادشاہ نے ہونا ہے، تیری ایک دی آواز سے بادشاہ آئے گا۔ محسن باللہ نے جناب انج کر کے فوجاں تیار کیتیاں نے، اے نہیں پوچھیا وہ جس قلعے دے اندر باندھے اتھے کنی فوج لگی ہے، پوچھیا ہی نہیں، صرف ایڈریس لیا کہ کس قلعے دے اندر مسلمانہ دی بیٹی کہہ دے۔ انج کر کے محسن باللہ نکلے اپنی فوجاں نال، اے مسلمان حکمران فوجاں لے کے نکلے آئے، اور سینکڑوں میل دور اور رومیاں دی قید دے وچوں اس مسلمان بیٹی نو آزاد کرا چھڑے آئے۔ اے نے مسلمان حکمران، اور جدو راجہ داہر نے عرب قافلے نو لٹیا، محمد بن قاسم نے یلغار ماری، رہندی دنیا تک محمد بن قاسم نو لوگ یاد رکھن گے۔ ایتھے کیا حالات نے، ایتھے جویں دے اسی ہیں سمن بکمن، اوویں دے ساڈے حکمران نے، کوئی حالات نہیں، کوئی بات نہیں۔ حالانکہ مسلمان ایک جسم دی مانند نے، ایس انگلی دے ایک پورے نو درد ہوئے نا تے انسان دے پورے جسم نو درد ہوندی ہے، تے ساڈا تے ایتھے چیتھڑے اڈے پے نے کسے نو پتہ ہی کوئی نہیں۔ اے رمضان جڑا گزریا نا 27ویں رات بیت المقدس کے اندر مسلمان نماز ادا کر لینے، یہودیاں نے بمباری شروع کر دیتی، ہزاراں لکھاں دی تعداد دے اندر، حالانکہ بے ایمان خود پناہ لین آئے سن اوتھے، انہوں نے پناہ دیتی کشمیر دے اندر چلے جاؤ، فلسطین دے روزانہ انہیں کو بم واج رہے نے، بلکہ پچھلے دنوں دے اندر سوشل میڈیا تے کہ تقریباً 17 لوگ سن اکو فیملی دے، وہ کہندے سن اسی اکو جگہ تے کٹھے رہنے ہیں، جدوں بھی بم وجے تے سارے ہی جائیے، اور انہوں دا بیان سی کہ اسی شہادت تو نہیں ڈر دے، مانا چھوٹے چھوٹے یقین جانو بچے بم واج رہے نے تو انہوں دی زبان تے قرآن دیاں آیتاں نے، قرآن دی آیات پڑھ دے نے، تے دل لرز جاندہ معصوم بچے ویکھ کے نا، چھوٹے چھوٹے بچے، ہن کسے بچے دی ماں شہید ہو گئی ہوئے، باپ بھی تر گیا ہوئے، تے چھوٹا جہا بچہ توتھلی زبان نال جدوں ماں نو آواز مار دے، آپ بھی لو لہانے غزہ دے ہسپتالاں دے اندر کوئی جناب بیڈ خالی نہیں، کوئی جگہ خالی نہیں، پرے پینے زخمیاں دے نال۔ آ میرے ویر میرے برادر، اپنا جنہ جنہ تینوں اللہ پاک نے استطاعت دیتی ہے، سوشل میڈیا تے آواز بن جا، پرنٹ میڈیا تے آواز بن جا، رات نو ان آواز سے دعاواں کریا کر، ان دے آواز سے گڑ گڑا کے اللہ دے حضور دعاواں کریا کر، کیونکہ میرا اللہ اے جناب اے چاہوے علم تر کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول۔ ہر شے تے قدر قدیر ہے تو،
ہر شے تے قادر قدیر ہے دور، جو چاہے سو کر کے دکھا دینا ہے۔ ابرا بیت اللہ نو ٹانے آیا، تو ابا بیلا نو حکم سنا دینا ہے۔ اپنے منہ وچوں کنکریاں کیر دینے، انہاں کنکریاں نو بم بنا دینا ہے۔ یہ سارا کچھ کرنے والا کون ہے؟ لیکن ساڈے اندر بھی تو کوئی غیرت ہونی چاہیے کہ نہیں؟ ساڈے اندر بھی کوئی ایمان ہونا چاہیے۔ اج اونا تے دن آیا تے کل نو تواڈے تے بھی آ سکتا ہے، یہ یاد رکھنا۔ تے دل بدلن لگیاں پتہ نہیں کدو بندہ تندرستے تے اچانک بیماری دے اندر چلا جائے۔ ساڈی مسجد دے خادم بھائی ابو بکر صاحب پچھلے جمعے کوئی بی بی جمعہ پڑھن واسطے آئی، انہیں اپنا پرس اندر رکھ دیتا ہے، رکھیا یا نہیں رکھیا انہوں پتہ ہے۔ انہیں بعد دے اندر بھائی ابو بکر صاحب دی اہلیہ نو کیا کہ میں تھے پرس رکھیا سی، وہ بیچاری سارا در مسجد دیاں صفائیاں کر دی ہے، مسجد دی خدمت کر دی ہے۔ وہ اینی ٹینشن لئی وہ بیچاری نو فالج ہو گیا۔ ایک حصہ بالکل وہ نکارا ہو چکیا ہے، کام نہیں کر رہا۔ چھوٹے چھوٹے 4 بچے نے۔ اللہ تیری رحمت دا واسطہ ہے میری اس بھین نو تندرستی عطا فرما دے۔ اللہ تیری رحمت دا واسطہ ہی، اللہ تو دعاواں دے قبول کرنے والے ہیں۔ اللہ اے بچے چھوٹے چھوٹے معصوم تیرے کر دی صفائی کرنے والی میری بہن، اللہ تیرے محبوب نے تے جڑی مسجد نبوی دی صفائی کر دی تھی نا بی بی، تے صحابہ نے جدو فوت ہوئی تے دفن کر دیتا، میرے نبی آئے آکے پوچھا بی بی کدھر گئی؟ فرمایا سونے اسی معمولی سمجھے تے انہوں دفنا چھڑے ہے۔ میرے آقا فرما دے نے مینوں ادھی قبر تے لے چلو، جڑی مسجد دیاں صفائیاں کر دیے او معمولی نہیں، او تے رب نو بڑی پیاری لگ دیے۔ اے ازمائش میرے بھائی ابو بکر تے اللہ میرے اسی ساڑھے سمیت اللہ اسی ازمائشاں جوگے نہیں۔ اللہ میری اسے پہنو تندرستی عطا فرما۔ یہ تھے میرے ایک اور دوست تشریف فرمانے، کئی سالہ تو انہاں دی بیگم بیمار ہے، وہ بھی 4 پائی تے لیٹی ہے۔ اللہ میری اسے پہنو بھی تندرستی عطا فرما۔ میں ویکھ رہا سا کہ دوست نماز پڑھن آ رہے ہیں بالکل تندرستان آسرا لے کے، اے ہون آ کے بیٹھے نے۔ اللہ میرے اسے ویر نو بھی تندرستی عطا فرما۔ اللہ تیرے اگے کوئی مشکل نہیں، تو ابراہیم نو آگ دے وچوں صحیح سلامت بار لیا سکنے، ایک ایک دانے تو 100 دانا پیدا کر سکنے۔ اللہ اپنے نوح نبی نو اس کشتی نو پانی تے چلا سکنے، جودی پہاڑ تے پہنچا سکنے، میرے پیغمبر نو یتیم پیدا کر کے 7 آسمانہ دی سیر کروا سکنے۔ اللہ کالے رنگ دا بلالے چل دا مدینہ مکے دیاں گلیاں دے اندر ہے، او دی آواز نو جنت دے اندر پہنچا سکنے۔ امیر حمزہ نو سید الشہداء بنا سکنے، ابو بکر نو صدیق بنا سکنے، عمر نو فاروق بنا سکنے۔ اللہ بیمارہ نو شفا بھی تو ہی دین والے، اللہ بیمارہ نو تندرستیاں عطا فرما دے، اللہ صحت کامل عاجل عطا فرما دے۔ اللہ جڑے فلسطین دے مسلمان نے، اے فلسطین دی آواز بلند ہوندی رہے گی، کب تک ہوندی رہے گی؟ جب تک لوگ پڑھ دے رہن گے سبحان اللذی سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر۔ اور دسو اپنی اولاداں نو او قبلہ اول ہے جتھے میرے محبوب نے سارے انبیاء دی امامت کروائی ہے، یو بیت المقدس ہے جتے 1.25 لاکھ انبیاء نے میرے پیغمبر دی اقتداء دے اندر نمازاں پڑھیاں نے۔ آنا رب دے سامنے دعاواں کریا کر، دعاواں کریا کر۔ انہاں فلسطینیاں دے واسطے رات نو اٹھ کے انہاں مظلوماں واسطے دعاواں کریا کر۔ جدوں کسے مظلوم دے واسطے دعا کرے گا اللہ تیرے تے آسانیاں پیدا کر دیں گے، اللہ تیرے تے اپنی نعمتاں جناب رکھ دیں گے، اللہ تیریاں بھی
دی پریشانیاں دور کر دیں گے۔ ربنا لا تجعلنا فتنة للذین کفروا واغفر لنا ربنا انک انت السمیع انک انت العزیز الحکیم۔ سارے دیا دعاواں سننے والا کون ہے؟ اللہ کشمیر اندر، فلسطین دے اندر، بوسنیا دے اندر یا دوسرے ممالک دے اندر اللہ جتھے جتھے مسلمان جڑے نے مظلوم نے، اللہ انہاں مظلومہ دی غیبی مدد فرما دے۔ اللہ انہاں فلسطین دے مظلومہ دی اللہ غیبی مدد فرما دے۔ اللہ سانو اپنے قبلہ اول دی اہمیت و افادیت دے بارے کوئی علم نہیں، ساڑھے بچیاں نو بالکل پتہ کوئی نہیں۔ اور یارو اپنے بچیاں نو دسو فلسطین دی آزادی دے بارے، اونا دے ایمان نو چھجوڑو۔ یہ نہ ہوئے کہ ایک وقت آئے انہوں نے پتہ ہی نہ ہوئے کہ بیت المقدس کی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے آپ ہجرت و بعد 16-17 مہینے بیت المقدس کی طرح منہ کر کے میرے پیغمبر نے نماز پڑھائی ہے، رب دیاں عبادتاں کیتیاں نے، اور کائنات کے اندر دنیا تے 3 جگہ ایسیاں نے جنہ دے وال تسی ثواب دی نیت تے سفر کر سکتے ہو۔ ایک بیت اللہ، دوجی مسجد نبوی تے ایک بیت المقدس ہے۔ اینا 3 جگہ دے علاوہ مخصوص سفر تسی ثواب دی نیت تے نہیں کر سکتے، صرف اے 3 ہی نے۔ ہن بندہ سوچدا ہے بھی اسی ایتھے بیٹھے ہیں، اسی انہاں تسی دعا تے کر سکتے ہو کہ نہیں کر سکتے؟ کیا جڑیاں یہودیاں دیاں مصنوعات نے، جے تسی میکڈونلڈ نہ بھی کھاؤ گے تے کہڑے مر چلے، بلکہ ہن تے حالات ہی نے کھڑے سکی روٹی نہیں لبدی۔ لیکن پھر بھی بڑے ایسے لوگ نے اجے بھی لائناں لگیاں ہوندیاں نے۔ اے نہ سمجھنا اسی ایک واری نہ جاواں گے ٹوٹل پمپ تے یا شیل پمپ تے، نہ ساڈے نال کی فرق پی جانا ہے؟ اسی نیسلے نہ بھی پیواں گے ایک بوتل تے کیڑی گل ہے؟ نیسلے جوس نہ بھی استعمال کریں گے انہوں نے کی فرق پینا ہے؟ نہیں نہیں۔ آئی میرے پیغمبر دے کول ایک بی بی آ کے کہندی ہے سونے ہے میرا بچہ للو، اینو لے جاؤ میدان جہاد دے اندر۔ مائے میرے آقا فرماندے نے اے بی بی اے بچہ کی کرے گا؟ کہندی ہے سونیا میرے کل ہور کچھ نہیں، میرے کل ہور دنیا دا مال بھی کوئی نہیں، ہور میرے کل اولاد کوئی نہیں، اینو لے جاؤ، جدو دشمن دا تیر آئے تے میرے پتر نو سامنے کر دے آجے۔ جدو دشمن دا تیر آئے نا میرے بیٹے نو انہیں سامنے کر دینا، وہ تیر میرے بیٹے نو لگے گا، تسی بچ جاؤ گے، بیٹا شہید ہو جائے گا، میں بھی شہید دی ماں بن جاواں گی۔ پھر اللہ دے خلیل نو جدو چیخا چ سٹیا سارے پرندے پھوکا مار رہے نے، تے ایک پرندہ چونج نال پانی لیا کے تے چیخا دے اتے سٹ رہا ہے۔ وہ دوجا کہندا او کمریا او یہ کو بجھنے، انہیں کہا نہ بجھے، یار دی یاری تے نبھا رہے ہیں نا، اپنی محبت دا اظہار تے کر رہے ہیں تاکہ کل قیامت دے دن ابراہیم نال محبت کرنے والے دے اندر میرا نام لکھیا جائے۔ اور تیرے نیسلے نہ بوتل پین دے نال توں تے مر کوئی نہیں جانا، ہور بھی کوئی پی سکنا۔ اور تے ہور بڑے پانی آ گئے پاکستان دے اندر، تیرا نہراں دے نہ پیئے۔ اج وعدہ کرو میرے نال کہ اسی کوشش کرا گے کہ جنیاں یہودیاں دیاں مصنوعات نے اسی استعمال نہیں کرا گے۔ ہاتھ چک کے اج وعدہ کرو انشاءاللہ، پکی گل ہے۔ اللہ تانوں اسی طرح جنت اندر بھی کٹھیاں فرمائے، اللہ تانوں حوض کوثر تے کٹھیاں فرمائے۔ اے وعدہ تسی رحمان نہ کیتا ہے انشاءاللہ۔ انہیں کہا نا نیکی خواہ ہلکی، نیکی خواہ جتنی بھی ہو ہلکی نہ جان، خدا کو بخشش کے لیے کوئی بہانہ چاہیے۔ نیکی کوئی بھی ہوئے چھوٹی ہوئے انہوں ہلکی نہ جانیا کر، میرا رب دے بخشن دے بہانے لبدا ہے کہ میں اپنے بندے نو بخشنا کیویں میں۔ اور دوسرا پچھلے دنوں دے اندر ساڑی جماعت دا ایک وفد فلسطین دے جو انہاں دا سفیر ہے پاکستان دے اندر انہوں ملے، اور باقاعدہ میرا خیال 10 لاکھ اماؤنٹ دا میں پکی فگر یاد نہیں ہے، انہوں نے چیک دیتا، انہوں نے کہا اسی چیک نہیں لینا، حلال احمر انہوں نے کوئی ذرائع دسے کہ ایس اکاؤنٹ دے اندر یا ایس ذریعے دے نال تسی اتھے اپنا مال بھیج سکتے ہو۔ تے میں تواڈے اگے گزارش کرنا کہ تسی بھی سارے دوست
کوئی بندہ ایسا نہ ہوئے جڑا کچھ نہ کچھ انہاں دے نال تعاون نہ کرے. چھوٹے چھوٹے معصوم بچے، وہ بیبیاں، خواتین، وہ معذور، وہ بیچارے زخمی، انہاں واسطے تعاون کرنا ہے. سارے دوست سے بدبارو. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.